اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا من یعمل سوءا یجزا بہ، جو کوئی برائی کرے گا اس نو اس برائی دا بدلہ دیتا جائے گا۔ جس وقت یہ آیت نازل ہوئی تو سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر حاضر خدمت عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، کیا سانو اپنے ہر برے عمل دا بدلہ دیتا جائے گا؟ تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا یرحمک اللہ یا ابا بکر، اے ابو بکر اللہ تیرے اوتے رحم فرمائے، الستا تنصبو، کیا تانوں لوگاں نو تھکاوٹ نہیں ہوندی؟ الستا تحزنو، کیا تسی لوگ غمگین نہیں ہوندے؟ الستا تصیبک اللأواء، کیا تواڈے اوتے سختیاں نہیں آندیاں؟ فہذا ما تجزون بہ، تو یہی اس کا بدلہ ہے۔ اس حدیث مبارکہ سے پتہ چلا کہ مسلمانوں دے اوتے جو کوئی مصیبت آندی ہے، غم آندا ہے، تکلیف آندی ہے، سختی آندی ہے، تو یہی گناہاں دا کفارہ بن جاتی ہے۔ اگر آزمائش ہوئے تو پھر آزمائش دی صورت دے اندر نہ شکری نہیں کرنی چاہیے، بے صبری نہیں کرنی چاہیے، بلکہ صبر دے نال کم لینا چاہیے۔ اور اگر اے آزمائش اللہ دے نیک بندے جو گناہوں تو پاک ہیں انہاں دے تے اے آزمائش آئے تے پھر انہاں دے تے جڑی اے آزمائش آندی ہے، اے آزمائش انہاں دے واسطے بلندی درجات دا باعث ہوندی ہے۔